مان لو تو بعد میں توبہ کر لی، اج تو بعد نہیں آگا۔ اتنے غلطی بھی ہو گئی، اے میرے کول ہی ایسے پئی رحمت اللہ عالمین ذکر کرنے حضرت خدیجہ دا قاضی سلیمان منصور پوری رحمۃ اللہ علیہ ایک جگہ تے لکھ دیں، حالہ بن خدیجہ الکبریٰ کا ذکر صحیح بخاری میں آیا کہ انہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے اندر حاضر ہونے کے لیے اذن چاہ۔ یہ پہلے خاندان سے جڑی اولاد سی انہوں نے خالہ بھی سی بچہ، ٹھیک ہے، مگر غلطی انہوں دسنی بھی حالہ بھن بھی سی، ایک بیٹے دا نام سی ادھروں سکی بھن دا نام سی۔ قاضی صاحب نے آخیا بھی صحیح بخاری چاہتا وہ بیٹا جڑا سی نا حضرت خدیجہ پہلا وہ ایک دن ملنا آیا تو اجازت منگی تو حضور نے نام سن کر فرمایا اللہ حالہ۔ حضور بہت محبت نہ اٹھے دروازے طرف، اللہ حالہ، یہ لکھ دیتا کہ بچہ سی، یہ بچہ حالہ نہیں سی آیا، یہ حالہ بھن آئی سی۔ صحیح بخاری جی نال ہی لکھیا کہ خدیجہ دی بھن، لفظ جڑ گیا۔ اس تو بڑا عالم بھی غلطی کھا سکتا، میں بھی کھا سکتا تجھے غلطی تو پاک لا ذل ربی ولا ینسا، جڑا غلط نہیں کرتا تو نہ بھولتا صرف اللہ، سب بھول جاندے ہیں۔ لوگوں نے ویکھیا کہ اللہ دے رسول علیہ السلام ہی بھول جاندے۔ ہن ساڈے شیعہ حضرات دوست آندے نہیں یہ ٹھیک ہے حدیثاں آؤندیاں مگر اسی منتے نہیں، نبی نہیں بھول سکدا۔ وہ نبی دین سناؤن چ نہیں بھول سکدا، جڑا دین اللہ کی طرفوں سکھدا وہ سکھاؤندا، وہ انہیں کیوں بھولنا؟ اللہ انہاں چر فرشتے ہی نہیں ہٹاؤندا اگوں پچھوں جد تک وہ سنا نہیں لیندا، وہ اللہ کا کلام پہنچاؤن کا معاملہ، مگر زندگی کئی شے بھول جاندا۔ اے سجود صاحب جڑا کہ نماز بھول جانا اور سجدے صاحب کرنے سارے دی حدیثاں بالکل ادا ہی سنیاں دیاں ادا ہی سیاں دی، کدی 2 رکعتے سلام پھر گیا، کدی 3 پڑھ کے سلام پھیرتا، کدی 5 پڑھ لیاں۔ رسول کریم علیہ السلام سلام پھیر دیتا، کوئی ڈردا بولیا نہیں، سارے بھی حکم تازہ تازہ آدھے۔ مکے 2 ہی رکعتاں ہوندیاں سی، مدینے آ کے زور اثر تے ساریاں 4 ہو گئیں، شاید پھر حکم 2 دا ہو گیا، کوئی نہیں بولیا، خرباق بولیا، لمبے ہاتھ سی انہیں خرباق نے جرت کر کے آخیا کہ اللہ دے رسول نماز اللہ دے حکم نہ چھوٹی ہو گئی ہے یا تسی بھول گئے۔ نبی علیہ السلام نے اپنے یقین پاروں کیا بھی نہ نماز ہی چھوٹی ہوئی نہ میں بھولا۔ آپ نے اپنے خیال پوری سے سلام پھیرا، جہاں مرضی ہے جنہوں مرضی وہ خدا بنا پھرے، لوگوں کی اپنی بدقسمتی ہے۔ اللہ اللہ ہے، رسول انسان ہی ہے، خدا نہیں ہو سکتی۔ جب آپ نے کیا انہیں آخیا نہیں اللہ دے رسول دونوں سے ایک گل ہوئی ہے، یا حکم تھوڑے دا ہو گیا یا بھول گیا۔ آپ نے فرمایا سادہ کا ذوالجدین، اور لوگوں ذوالجدین سچا ہے؟ پھر بولے لوگ کہ ہاں اللہ دے رسول سچا، نماز اج رہی دی۔ پھر منہ کیتا انہوں کوئی نہیں، یہ آدھے سلام پھر گیا، مڑ کے پڑھو جھوٹ بول دے، بھاویں 100 گل ہو گئی ہوگی نا، پتہ لگ گیا جو نماز مڑ کے سیدھے ہو، جہی رہی وہ پڑھ لو تو سجدہ صاحب کرو۔ بعد جی حضرت عبداللہ ابن زبیر مغرب پڑھا رہا سی، دونوں سے سلام پھیرتا اٹھ کے حضرت سفدر چلے، لوگوں نے آخر رکھتے رہی مڑ کے لوگوں بھی گل کی انہیں پھر ایک رکھ پڑھ کے سجدہ صاحب کر لے۔ دین وہ جڑا اللہ رسول نے دیتا۔ تو نبی علیہ السلام نے بعد فرمایا انما انا بشر انسا کما تنسا، میں بشر ہاں ادا ہی بھول جانا جی تسی بھول جاندے جی، فیضا نسیت و فذکرون، جدوں بھول جایا کراں مینوں یاد دلاؤ۔ اے صحیح بخاری مسلم ہر جا کٹو جسے سجدہ صاحب دے بیان ہے، ساریاں حدیثاں نہیں، اور یہ نہ بھول دے حضور تو دین کتنا مکمل ہوندا، امت نوں کسوں پتہ لگدا سجدہ صاحب کی کرنا۔ ہاں دین جڑا کہ اللہ نے دسیا وہ مسئلے پہنچاؤن غلطی نہیں ہوتی، وہ سیکھ اللہ تعالیٰ دسدا نا۔ تو حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے ایک قاضی صاحب لکھ دے تیسری جلد کہ حالہ آیا سی بیٹا خدیجہ دا مل نہ، یہ لفظ ایک سی خالہ بیٹا بھی سی، حالہ بھن ہی سی خدیجہ، اسے صاف لکھیا کہ اختو خدیجہ، خدیجہ دی بھن ملن آئی سالی۔ خدیجہ نو مریا ہونا کنا عرصہ ہو گیا، مگر اللہ دے رسول نے نمونے دیتے کہ بیویاں پیراں دی جتی نہیں۔ مسلم کورا پرستار شمرد بہر آیا حکمت قرآن برت، اور نام مرادو کلمہ پڑھ کر قرآن تسی آندے جے نوکرانی آ گئی، توانوں قرآن مجید دی حکمت دارے دے فلسے تو ایک پورا بھی نصیب نہیں ہوا۔ یہ جنت چا تیرے کر چاہیے، بیوی ہے تو سب تو بہتر وہ ہونے ہیں جنہاں دا سلوک بیوی نہ چنگا، یہ ماں ہے تے قدمہ تھلے جنت ہے، یہ بھن ہے تے بیٹی ہے، فرمایا 3 ہوئیاں بھیناں یا 3 بیٹیاں یا 2، لوگ آندے جیسی پوچھ لیں گے ایک دا بھی ایک، 2 تک پوچھا کہ یا رسول اللہ جے 3 ہون 2 ہی، فرمایا ہاں 3 بھیناں یا 2 انہاں نوں پالیا، خدمت کیتی، برا نہیں جانیا، ویہیاں وریاں اداں ہی بیٹیاں کنا ستر اللہ من النار، اور تو انہاں نوں سمجھنا میرے تے بوجھ ہے، اور تیرے واسطے دوزخ تو بچاؤ لئی پردہ ہو جائے، کھڑیاں ہو جانگیاں بچا لڑیاں، تو قدر کر نہ دی۔ اس طرح اللہ رسول اللہ علیہ السلام نے یہ آخیا کہ نوکرانیاں سمجھو تو بےزتی کرو، سساں بھی بیوقوف سمجھو، آپ بھی عورتاں سساں، پتہ ہے بھی سارے بھی سساں اتنا، مگر یہ لڑائی یہاں کی مکی نہیں۔
منदियां नहीं भी धी घर आई है, मेरी धी दूजे घर चली, उन्होंने धी है हुण मेरी धी है, ये भी नहीं मनदियां कि साडी मां है। वो मां हुण पिछे मां नहीं, बस फसाद ही फसाद, मुकदा नहीं नाल, बेवकूफ लोग है। मगर रसूल करीम ने जो दसिया उन्होंने अगर पल्ले बनीए, निकाह के मौका ते मौलवियों को चाहिए भी खुतबा देन, उसे कोई पल्ले पाउण कि सारा मजमा सुने क्या औरत की है, कितना बड़ा दर्जा। गुफ्ता मकसूद हरफे कुन फका ज़ेरे पाए उम्महात आमद जना, आंदा वो हसीए पाक वाला दा पाक हबीब जिन्हों अल्लाह अगर ना बनाउंदा दुनिया कहीं बनाउणी। गुफ्ता मकसूद हरफे कुल फका ज़ेरे पाए उम्महात आमद, की आख्या उन्हें कि मावां दे पैरां थले जन्नत है, तेनू प्यो नूं नहीं आख्या, मां नूं आख्या। हाँ के नाज़त बरवजूद कायनात जिक्र फरमूद बाती बोसला, इकबाल नूं वेख, आंदा जे पैदा होने परों कायनात सज गई, रौनक पैदा हो गई कि मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जैसा बंदा। उन्हें तीन शैं कट्ठियां बयान कीतियां कि मैनू ये सारी दुनिया चो तीन शैं पसंद है, एक नमाज पसंद है, एक खुशबू पसंद है, और एक औरत जी ना भावें वह माँ है, भावें बेटी भावें बीवी, तीन शैं। ये अल्लाह के पैगंबर ने आख्या कि खुशबू और नमाज के नाल रात तक जितना वो मैनू प्यारी इदां दी गल। तो हज़रत खदीजा रज़ी अल्लाह ज़िमन गल आ गई कि वह काजी साहब ने जिक्र करता गलती हो, ये हाला साड़ी सी। अरे भी हज़रत आयशा रज़ी अल्लाह फरमाउंदियां कि अल्लाह के रसूल अलैहि सलाम सारी जिंदगी काम किया, जदों जानवर कोई ज़बह किया कि लोगों गोश्त बनना, पहला हिस्से कढ़ के आख्या सदायक जिन्नियां हज़रत खदीजा दियां सहेलियां सी उन्होंने घर दे के, भुलाया ही नहीं जिंदगी पर।